میرے نبی دیتی ورگی کسے دیدی نہیں، بے شک فاطمہ کسے دا نام ہووے، میرے نبی دیتی ورگی کسے دیدی نہیں، بے شک فاطمہ کسے دا نام ہووے، کڈی جمنی پلی نوریاں پردیاں وچ جدے سر تے نبوت دی چھاں ہووے علی حیدر کرار دی بیوی، ہووے علی حیدر کرار دی بیوی تے حسن و حسین دی ماں ہووے، اسے واسطے میں محبت نل کہنا اللہ ہی آسرا، اللہ ہی آسرا ہے کل جہان دا، اللہ ہی آسرا کسے آکھے ہے نبی آسرا کل جہان دا، سارے محبت نال بولو نبی پاک دا آسرا کونے اللہ نبی آسرا، یہ شرکیہ جملہ محبت نال سنیاں دے اللہ ہی آسرا ہے کل جہان دا، اللہ دے آسرے تے ماں حسین دی، نبی رہنما نبی ہے کل جہان دا، نبی دے دل دا چین ماں حسین دی، اللہ ہی آسرا ہے کل جہان دا، اللہ دے آسرے تے ماں حسین دی، ختیجہ عائشہ ماما حضرت فاطمہ دیاں، ختیجہ عائشہ تے حفصہ ماریا، ختیجہ عائشہ تے سلمہ ماریا، ختیجہ عائشہ جویریہ ماریا، ختیجہ عائشہ میمونہ ماریا، اینا دی اکھ دا چین ماں حسین دی، اللہ ہی آسرا ہے کل جہان دا، اللہ دے آسرے تے ماں حسین دی، عزت انہوں لب دیئے او جنوں اللہ چایا تامیں، ذرا سارے بولو عزتاں دین والا کونے، اللہ پاک دا قرآن کہہ رہا ہے قُلِ اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير انك على كل شيء قدير، محبت نال سننا عزت اونو لب دیئے او جنوں اللہ چایا تامیں، ماں زہرا دے کیا نے کہنے او جنوں نبی کو دکھڑاوے، اے جملہ سنیا جے میں بے قدرے لوگاں دے اندر بڑا بڑا جملہ پیا پڑھنا تو انہوں سمجھ نہیں آ رہی، سنیا جے اوہ عزت انہوں لب دیئے اوہ جنوں اللہ چایا تامیں، ماں زہرا دے کیا نے کہنے
اور جنوں نبی خود کھڑاوے اور جدا بابا نبی اور جدا بابا نبی اور جدا شوہر علی ایسی باحیائے ماں حسین دی اللہ ہی آسرا ہے کل جہان دا اللہ دے آسرے تے ماں حسین دی اللہ ہی آسرا حضرات ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑھائی یکتائی تنہائی وحدانیت الوہیت ساری کائنات بادشاہ شہنشاہ دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید واللہ المستعان علی ما تصفون جدی ذات جڑا ذرے ذرے دا دستگیر پوری دنیا دا مالک بادشاہ ہے درود و سلام امام کائنات امام آدم مرشد آدم توڑے اور میرے دل دی بہار جناب محمد الرسول اللہ بلکہ ایک دفعہ کہو ہاں صلی اللہ جڑا بندہ گونگا نہیں او درہ محبت نال بولے صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبو ساتھیو عزیز بھائیو اللہ پاک دا جتنا بھی شکریہ ادا کیتا جائے کم ہے جس مالک نے اس پر فتن دور اندر اور موسم دی خرابی اندر اللہ پاک نے اپنے گھر اندر بھیجے ہے اور میرا یقین ایمان ہے اللہ پاک دے حکم تو بغیر ایک پتہ بھی نہیں ہل سکتا تے اللہ دے حکم تو بغیر کوئی مسجد اندر بھی نہیں آ سکتا اے اللہ پاک دی توفیق ہے جد بادشاہ نے تو انہوں اپنے گھر اندر بلایا مہمان ہو تسی اللہ دے اور میرا ایمان یقین ہے اللہ تو اڈے تے راضی ہے اللہ اپنے باغینوں نافرمانوں اپنے گھر ورن نہیں دیندہ تسی خوش نصیب ہو اللہ تعالیٰ تو اڈا میرا ایتھے بیٹھنا اپنے دربار اندر قبول فرمائے حضرات اللہ تعالیٰ نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو 4 بیٹیاں عطا فرمائیاں نے اے محرم دا مہینہ پچھلے جمعہ دے اندر حضرت سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دے بیٹے ہم دا ذکر کیتا گیا جتھے بیٹے ہم دا ذکر ہویا میرا دل ماں دا بھی ذکر کیتا جائے سیدہ فاطمہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اللہ پاک نے 4 بیٹیاں دا باپ بنایا اور نبی پاک علیہ السلام نو اللہ نے 2 بیٹے عطا فرمائے نے سیدہ خدیجہ دے بطن اندروں اور پہلی بیٹی سیدہ زینب ہے دوسری بیٹی سیدہ ام کلثوم تیسری بیٹی سیدہ رقیہ چوتھی بیٹی نبی پاک علیہ السلام دی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا اور حضرت سیدہ زینب دا نکاح ہویا ابو العاص دے نال اور حضرت ام کلثوم اور رقیہ دا نکاح حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ نال ہویا اور سیدہ فاطمہ دا نکاح نبی پاک علیہ السلام دے غلام حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ نال ہویا اللہ پاک نے سیدہ فاطمہ نو 3 بیٹے عطا فرمائے نے ایک دا نام حسن ہے دوسرے دا نام حسین ہے تیسرے دا نام محسن ہے اور جڑا تیسرا بیٹا محسن وہ بچپن اندر ہی فوت ہویا حضرت سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہانو اللہ پاک نے 2 بیٹیاں عطا فرمائیاں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اللہ پاک دی وحدانیت دا ذکر فرمایا سیدہ خدیجہ نال نکاح ہویا اور نبی پاک علیہ السلام نو اللہ پاک نے 4 بیٹیاں عطا فرمائیاں جدو سیدہ فاطمہ پیدا ہویاں نے نبی پاک علیہ السلام تے اللہ پاک نے نبی پاک نو ساری کائنات واسطے رحمت بنا کے ختم نبوت دا تاج پہنایا نبی پاک نے اللہ دی وحدانیت دا ذکر فرمایا
اس دور اندر جدو سیدہ فاطمہ دنیا دے اندر آئیاں اللہ پاک نے ماں باپ دے دل اندر بیٹیاں دی محبت اور بیٹیاں دے دل اندر اللہ نے اولاد دا پیار رکھے ہے ماں باپ دیاں محبتاں رکھیاں نے اور لوگوں دنیا کائنات اندر جڑا سب نالو اہم رشتہ ہوندا ہے او ماں باپ دا رشتہ ہویا کردا ہے سیدہ خدیجہ نال نبی پاک علیہ الصلوۃ والسلام دا نکاح ہویا ہے اور سیدہ خدیجہ نے نبی پاک نال محبت اور پیار تے چاہت دی اخیر کر دیتی ہے توجہ نال سنیا جے سیدہ زینب دا ذکر کیتا جائے بڑا اعلیٰ ذکر ہے ٹائم بڑا چاہیدہ میں ایک نبی پاک دی بیٹی دا ذکر کرنا چاہنا جنہوں سیدہ حضرت فاطمہ الزہرا کیا جاندہ ہے تاکہ اس معاشرے دے اندر اس بے حیائی دے دور اندر اس عنوان دی بڑی اہم ضرورت ہے اس معاشرے دے اندر تسی دیکھو دن با دن بے حیائی عام ہوندی جا رہی ہے میری ماما بہنہ بھی آئیاں نے اس واقعے دے اندر اور سیرت سیدہ فاطمہ دی زندگی دے پہلو دے اندر کتنیاں محبتاں نے کتنی اللہ دے نال چاہتے کتنی نبی پاک علیہ السلام دا بیٹی نال پیارے اور کتنا نماز نال محبت ہے کتنی روزے نال محبت ہے شوہر دا کی حق ہے بچیاں دا کی حق ہے بیٹیاں دی تربیت سیدہ فاطمہ دی زندگی بے مثال سنیا جے محبت نال عزیزان من آمیر مسلمان میرا رب دے پیغمبر ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اللہ پاک نے اور بیٹیاں عطا فرمائیاں نبی پاک علیہ السلام نے اپنیاں بیٹیاں دی پرورش کیتی ہے اور پیدائش دے موقع تے میرے آقا علیہ السلام غم زدہ نہیں ہوئے اور پوری دنیا نو پیغام دیتا ہوئے فرمایا اللہ نے بیٹیاں رحمت بنائیاں نے بولو بیٹیاں اللہ دیاں رحمتاں نے میرے ابیرہ میرے پیغمبر جدوں اللہ نے بیٹیاں بیٹے دیتے نے دو میرے آقا علیہ السلام دے وفات پا گئے اللہ نے بیٹیاں دیتیاں نے تے میرے آقا نے بیٹیاں نال محبت کیتی ہے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا جنہوں اللہ دو بیٹیاں دے اور تربیت کرے گا میرے نال جنت اندر انج ہوئے گا جی میں دو انگلیاں برابر نے میرے ابیرہ جدوں اللہ پاک نے بیٹی دیتی ہے میرے آقا علیہ السلام بڑے خوش نظر ہوندے نے رب دا قرآن آیا کئی لوگ آندے نے حضرت جی اللہ پاک نے نبی پاک نو ایک بیٹی دیتی سی جدا نام فاطمہ ہے اور نئی مسلمانوں رب دا قرآن سنے آندے فرمایا آکھے آئیا ایوہ النبیو نبی پاک نو اللہ پاک نے مخاطب فرمایا میں آکھے آئیا ایوہ النبیو کلی ازواجی کا و بناتی کا و نساء المؤمنین فرمایا اپنی بیویاں نو کہہ دیو فرمایا و نساء المؤمنین و بناتی کا اے جڑا بابا ناتی کا جڑے طالب علم بیٹھے نے انہوں نے پتا اے جمع دا سیگا میں بہت زیادہ میرے امیرہ توجہ بنت کیا جاندہ ایک نو بابا ناتی کا اللہ پاک نے اور چار بیٹیاں دیتیاں نے نبی پاک نو تے قرآن اندر بھی ذکر اے ہوئی آیا وے فرمایا بابا ناتی کا سونے اپنیاں بیویاں نو کہہ دیو اپنیاں بیٹیاں نو کہہ دیو وَنِسَاءِ الْمُؤْمِنِينَ اور مومن عورتانوں کہہ دیو اللہ دے نبی کی کہنا فرمایا یدنین علیہن من جلابیبہن فرمایا جدوں میں نکلنا ہے پردہ کر کے نکلنا ہے اے مسلمانوں سیدہ فاطمہ نے پردے دی مثال قائم کر دیتی
دیے جویں حکم آیا وے آ میرے ابیرا ہن ساری زندگی ویکھیا جے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول ایک آن والا آیا وے او لوگو ایک کون حضرت علی رضی اللہ تعالی عنہ آئے نے آکے سیدہ فاطمہ دے حضرت علی نے رشتے دی گل کی دیئے میرے ابیرا ایک گل بات اندر ہوئے گی سنیا نے میرے آقا نے اللہ دی وحدانیت دا ذکر فرمایا تے آقا فرمان دینے لا الہ الا اللہ اللہ تو علاوہ مشکل کشا کوئی نہیں اللہ تو علاوہ حاجت روا کوئی نہیں اللہ تو علاوہ بگڑیاں بنان والا کوئی نہیں اے اپنے میں دشمن بن گئے نے بیگانے میں دشمن سجے تے کھبے میرے نبی دے دشمن بن گئے او دی ایک اکلڑی جان سی او دا دشمن سارا جہان سی اے گل سچی تے میٹھی زبان سی تائیوں سارے جہان تے چھا گیا میرے آقا علیہ السلام نے جدو نبوت دا اعلان کیتا وے میرے ابیرا اے آقا علیہ السلام دے اور جدو سارے دشمن بن گئے نے ایک دن میرے نبی بیت اللہ دے اندر نماز ادا کر رہے نے بیت اللہ اندر اللہ تو انہوں میں اسے سال لے جاوے آقا نماز دی حالت دے اندر نے تے عتبہ بن معید جیڑا وے اے بیمان ہس کے ابو جال نو قیندہ وے آمدہ او بیکھو عبداللہ دا بیٹا آج بیت اللہ دے اندر کلا نظر آ رہے آوے اور بیکھو انہوں تنگ کرانگے انہوں پریشان کرانگے ساڑھے دلنوں چین مل جاوے گا عتبہ نے اعلان کیتا وے اور کیڑا بندہ وے جڑا مکے دے چوک اندر اے بخاری تے مسلم دی روایت سنیا نے مکے دے فلان چوک اندر ایک گندی اوجری پئیے اور کیڑا وے جڑا لیا کے دے اوپر ساٹھ دے وے اے عتبہ بن ابی معید بیمان نکلے آوے انہیں ساتھیاں نو نال لیا تے میرے نبی سجدے دی حالت دے اندر انہیں گندی اوجری میرے پیغمبر دے اوپر سٹھیے نا ایسا روایت دے راوی حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ فرمان دینے اینا جدو اوجری سٹھیے نا آندھنے میرا قد چھوٹا دیا وزن زیادہ ظالم کافر بھی زیادہ سن فرمان دینے جدو میں اوجری لانا ماں اوجری نہیں لاتھ دی عبداللہ فرمان دینے میں اونا گلیاں وال نکل گیا ماں اونا گلیاں وال نکلیا ماں اور جتھے سیدہ خدیجہ دا گھارے اور جتھے سیدہ فاطمہ دا گھارے فرمان دینے میں گیا ماں تے میں جا کے نبی پاک دے گھر دا دروازہ کھڑکایا وے میں دور دا ہویا گیا ماں میریاں اکھاں دے اندر آنسواں دیاں جڑیاں ایدہ قصور کوئی نہیں ایتے آمینہ دا در یتیم ایدے سرتے باپ والا سایہ بھی کوئی نہیں ایدے سرتے ماں دیاں شفقتہ بھی کوئی نہیں اے نوجوانوں پیچھے ماں دعا کرنے والی ہوئے تے اللہ بڑے بڑے سفران دے اندر مدد کر دے اندارے پیچھے مسلح ڈاکے جدو ماں دعا کر دیئے اللہ پتر دیاں حفاظتہ کر لیندارے پیچھے ماں رب دے سامنے جدو روے نا آج بڑے بڑے سفران جو گزری دا پیچھے سانو پتہ ماں دعا کرنے والی موجود ہے سارے سو جام دینے رات تک جاگ دیئے اجے میرا پتر واپس نہیں آیا جلسے تو میرے امیرہ ایتے انہوں پتہ جدے پیچھے دروازہ دواما والا آج بند ہو چکے آوے جدے اممہ ٹور گئی مسلح تے بے کے دعاما کرنے والی میرے امیرہ عبداللہ کہیں دینے ایتے او یتیم جدے سرت مام دا سا
سایہ بھی موجود کوئی نہیں۔ اگر وہ چاہے قطرہ قطرہ سمندر کر دے، اگر وہ چاہے یتیموں کو پیغمبر کر دے۔ میرے امیرہ میرے پیغمبر اکثر ایک گل سوچ کے رویا کر دے سن، اللہ نے بڑیاں عزتاں دتیاں، آخر تے میں آیا ہاں اللہ نے ختم نبوت دا تاج پہنایا وے۔ آئے کاش اج میری اماں زندہ ہوندی، اپنے پتر نو ویکھ کے خوش ہوندی، میرا بابا ہوندا۔ اور جدو پتر کامیاب ہووے نا تے ماں باپ خوشی اندر ہی رو پیندے نے، اور جدو بیٹا کامران ہووے نا تے ماں باپ انہاں دے آنسو خوشیاں دے اندر نکل جاندے نے۔ اور کسی کے ایک آنسو سے ہزاروں دل تڑپتے ہیں، کسی کا عمر بھر رونا یوں ہی بیکار جاتا ہے۔ میرے امیرہ عبداللہ فرماندے نے جدو میں سیدہ خدیجہ دا دروازہ کھڑکایا وے، میں ویکھیا تے میں آکھیا اماں جی نبی پاک تے گندیاں اوجریاں اتبا نے سٹھیاں نے، ابو جال بھی اتھے کھڑا وے، اے سارا ٹولا کھڑا وے تے نبی پاک سجدے دی حالت دے اندر، نبی پاک نماز دی حالت دے اندر آندے نے اے آباد سیدہ فاطمہ دے کناں دے اندر پہ گئی ہے، عمر تھوڑی ہے سیدہ فاطمہ دی۔ عبداللہ فرماندے نے میں پیچھے ویکھیا سیدہ دور دیاں بیت اللہ دی کرف جا رہیاں نے، اے بیٹیاں دے کولوں ماں باپ دیاں تکلیفاں ویکھیاں نہیں جے جاندیاں، اے تیاں نمانیاں دے کولوں اپنے ماں باپ دا آنسو بہانا ویکھیا نہیں جے جاندا۔ اے سیدہ بیت اللہ دے اندر سامنے باپ تے گندیاں اوجریاں پئیاں نے، سیدہ فاطمہ کدی اپنے ابو نو ویندیاں نے، کدی انہاں نو ہسدیاں ویکھدیاں نے، اکھاں برسیاں نے سیدہ فاطمہ دیاں، انج ہتھاں نو اٹھایا آندیاں نے اللہ انہاں ساریاں دے ہاسے برباد کر دے، اللہ انہاں دے ہاسے برباد کر دے۔ اے میرے بابا نو تکلیف دے کے مسکراندے نے، اے میرے ابو نو رلا کے مسکراندے نے، اے میرے بابا نو پریشان کر کے مسکراندے نے۔ اے سیدہ فاطمہ عبداللہ بن مسعود اوجری لائیے تے میرے نبی تشہد دے اندر بیٹھے نے تے میرے پیغمبر نے ویکھیا سلام پھیریا، انج سیدہ ہاتھ چھوٹے چھوٹے انج ہاتھ اٹھائے نے اللہ انہاں نو برباد کر دے۔ اے سیدہ فاطمہ کون لوگو اللہ پاک نے دعا قبول کر لئیے، بدر دے اندر اللہ نے انہاں ظالمانوں تباہ و برباد کر دیتا وے۔ اور لوگو فاطمہ جدی دعا بھی اللہ رد نہیں کردا اور جدی بد دعا بھی اللہ رد نہیں کردا۔ اے محبت دی گل سنیاں جے پیار والی سنیاں جے، اور جدا نام فاطمہ اور جدا نام فاطمہ حسنین دی او مائے، جدا نام فاطمہ اور جدا نام فاطمہ حسنین دی او مائے، جدا نام فاطمہ اور جیڑی رحمتاں دی چھائیں، جیڑی رحمتاں دی چھائیں حسنین دی او مائیں۔ میرا دین ہے محمد، میرا ایمان ہے محمد، سانو جان تو پیارے ساڈی جان ہے محمد، محمد دی جیڑی جانے، محمد دی جیڑی جانے حسنین دی او مائیں، جیڑی رحمتاں دی چھائیں اور جیڑی رحمتاں دی چھائیں حسنین دی او مائیں۔
میرے نبی گھر آؤندے سیدہ فاطمہ استقبال اندر کھڑیاں ہو جاندیاں، او لوگو میرے پیغمبر محبت کر دے اپنی بیٹی نال سننا عزیزان مل میرے مسلمان میرا اس بات وال غور کرے آج توجہ کرنا دارا سیدہ فاطمہ لوگو ایک کون فاطمہ میں حیا کے ماتھے کا تاج زہرا وفا پرستی کی لاج زہرا مقام کون حسین یہ ہے کرے گی جنت پہ راج زہرا کسی کی بیٹی کو نہ ملا ہے تجھ کو جو راج زہرا حسن و حسین دی امی زہرا نبی دے گھر وچ ہے جمی زہرا رب نو سجدہ کرن دی خاطر رات منگ دیے لمبی زہرا پردے تیاں دے کجن والی جناب زینب دی امی زہرا سیدہ فاطمہ عزت والی اور شان والی میرے نبی دی بیٹی ہے۔ ایک دن ایسا آیا وے میرے پیغمبر مدینہ دے اندر آئے نے حضرت شیر خدا علی آئے نے آکے میرے نبی دے سامنے بیٹھ جاندے نے فرماندے نے سونیا میں تھوڑی بیٹی نال نکاح دا ارادہ رکھنا ماں اور مسلمانوں سنیاں دے تھے میں ایک دو حدیثاں سنانا شانا ماں آقا نے جدو اینا سوال کیتا وے میرے پیغمبر فرماندے نے سرکار مدینہ امام الانبیاء فرماندے نے فرمایا علی جامینا علی واپس نہ جامی علی میں اپنی فاطمہ نال مشورہ کرنا اور میرے پیغمبر دی ذات ہوئے اور مسلمانوں بیٹی دا میرے نبی نے نکاح کرنا میں میرے آقا فرماندے نے میں فاطمہ کولوں اجازت لینا چاہنا آج ماں باپ ایسے نے بیٹی دی رضا مندی نامی ہوئے او دی مرضی دے خلاف ہو دا نکاح کر دیتا جانا وے اے نانا مسلمانا تیری عزت زیادہ وے کہ مصطفیٰ دی عزت زیادہ وے اے تیری تینوں برادری دی پروائے میرے مصطفیٰ نے علی دا دین وے کھیا وے تو بینک بیلنس وے نہ وے میرے مصطفیٰ نے علی دی نماز وے کھیے تو دنیا دیاں چیزاں وے نہ وے میرے مصطفیٰ نے علی دا ایمان وے کھیا وے اے بیٹیاں دے کولوں اجازت لینا اے مصطفیٰ نبی پاک دی سنت اپنیاں بیٹیاں دا جدو نکاح کرنا وے اپنیاں بیٹیاں دی رضا مندی لیا کر اور نکاح نہیں ہوندہ جدے اندر بیٹی راضی نہ ہوئے اے جو میرے آقا اندر آئے نے فرمایا فاطمہ آج میں تیرے نال او گلہ کرنیاں نے اور جڑیاں گلہ بیٹیاں نال ماما کر دیاں چنگیاں لگ دیاں نے اور جڑیاں بیٹیاں نال ماما گلہ کر دیاں نے آج تیرے باب محمد نو کرنیاں پہ رہیاں نے صلی اللہ علیہ وسلم فرمایا بابا دسو فرمایا میں تیرے واسطے علی نو پسند کر لے آوے اے سیدہ خاموش ہو جاندیاں نے قیامت تک میرے نبی نے قیامت تک میرے اللہ نے قانون بنا دیتا وے فرمایا جدو بیٹی خاموش ہو جاوے ایدے اندر ایدی رضا مندی سمجھی جاوے اے سیدہ فاطمہ نے جدو گل کیتی ہے آقا آئے نے علی تیاریاں کرو نکاح دا ویلا اے سیدنا حضرت علی اپنے گھر گئے نے ایک ذرہ گھر دے اندر پئی ہوئی ہے ابو بکر و عمر نو نال لے آوے اے بازار دے اندر ذرہ ویچن واسطے گئے نے اگے کھڑے نے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ کھڑے نے فرمایا عثمان میں ذرہ بیچنا چاہنا ماں حضرت عثمان نے 400 درم دیتا فرمایا ذرہ دیو اے پیسے لے جاؤ گل کی یہ کتھے دیاں تیاریاں نے حضرت ابو بکر فرمان دینے عثمان علی دا نکاح سیدہ کائنات فاطمہ نل ہون والا رضی اللہ تعالی عنہ حضرات جدو اینی گل کی دیئے حضرت عثمان خوش ہو جام دینے فرمایا پیسے بھی لے جا اے ذرہ بھی واپس لے جاؤ اے میرے
والو تحفہ سمجھ کے رکھ لیا رے علی تیاریاں کر رہے نے تے میرے نبی نے اپنی بیٹی نو سامنے بٹھا لیا وے اور مرکز ام القرآن دے اندر آنے والو اور سمندری دے روشن ضمیرو ایتھے میں بڑی اہم گل کرنی سنیا نے اج سیدہ فاطمہ نو آقا نے سامنے بٹھایا آکھے یا فاطمہ ایک گل یاد رکھی علی غریب مطالبے نہ کری میری بیٹی علی نال مینوں بڑا پیار علی نو کسے گل تو پریشان نہ کرے آج ماما کہندیاں نے ویکھ لواں گے ساڈے کو کیڑی گناں دی کمی ہے اسی وی رائفلاں لے کے پیچھے آواں گے اور جدوں ماں باپ شر دیندے نے پھر معاشرے دے اندر طلاقاں عام ہو جاندیاں نے میرے ابیرا سیدہ انج میرے نبی دے سامنے بیٹھیاں نے میرے آقا ادب نال اپنی بیٹی نو چند نصیحتاں کر رہے نے گھر ہووے تے انج دا ہووے آکھے فاطمہ پتر ایک ٹائم کدی کھانا نہ بھی ملے علی نو پریشان نہ کرے آج تیرا علی نال نکاح میں کرنے والا ہوں میرے آقا نے نکاح پڑھایا وے میرے پیغمبر علیہ السلام علی بیٹھے نے آقا نے نکاح پڑھایا وے تے آکھے فاطمہ نو تیار کرو اور 14 دن پرانا سوٹ اور جڑا سیدہ نو دو کے پہنا دیتا گیا اور مسلمانوں اور نکاح ہووے تے انج دا ہووے آج ساڈے بڑے بڑے مذہبی لوگ جیڑے نے اور جدوں تک نچن ٹپن والے نہ آمن اور نکاح ہی نہیں کر دے اور جدوں تک شراب عام نہ ہووے تے اسی اپنیاں شادیاں نو شادی نہیں سمجھ دے ساڈیاں شادیاں دے اوپر اور جدوں تک کنجر ناچ نہ لون ساڈے دل نو چین نہیں ملدا اور ساڈیاں شادیاں تے اور جدوں تک گلوکار آ کے ناچ گانا نہ کرن ساڈے دل نو قرار نہیں ملدا حضرت جی تسی آندے ہو اے سادہ نکاح کرو نا تے برادری والے سانوں کی کہن گے نانا برادری دی پرواہ نہ کریا کر میرے آقا دی سنت فرمایا نکاح نو آسان کرو اج نکاح پڑھایا وے تے میرے نبی دی بیٹی تیار ہوئی ہے نا اے سیدہ کائنات حضرت ام سلمہ بھی کھڑیاں نے حضرت ماریا قبطیہ بھی کھڑیاں نے حضرت ممونہ بھی کھڑیاں نے اے سیدہ نکلن لگیاں نے حضرت ام سلمہ فرماندیاں نے ہائے کاش فاطمہ آج جا رہی ہیں آج تیری اماں ختیجہ زندہ ہوندی فاطمہ اماں ہوندی اسی تے تیرے نال بڑا پیار کرنی آواں اسی تے تیرے نال بڑی محبت کرنی آواں اور جڑا شفقت دا ہاتھ جمن والی ماں دا ہوندا وے اور جڑا پیار ماں دا ہوندا وے سیدہ فاطمہ ایک جگہ تے بیٹھیاں نے اکھاں دے اندر آنسواں دیاں جڑیاں لگ گئیاں نے اور نوجوانوں جدوں بیٹی دی رخصتی دا بیلا ہوندا وے اور منظر بڑا عجیب جہا ہوندا جے سیدہ بیٹھ کے روئی جا رہیاں نے انہاں نو پتہ اور جنہاں نو خوشیاں دے موقعاں تے ماں باپ یاد آوندے نے کئی نوجوان ایسے نے حضرت جی جدوں سی خوشیاں دا موقع ہوندا وے جان والے ماں باپ دا پیار یاد ہوندا وے انج سیدہ فاطمہ بیٹھیاں نے ہج کی بج کے رو رہیاں نے رون دی آواز میرے نبی دے کان دے اندر پئیے آقا علیہ السلام اندر تشریف لے آئے نے فرمایا فاطمہ کی گل فرمایا بابا آج میں کروں جا رہی ہوں آج سارا کچھ موجود ہے میرے بابا آج ماں دا سایہ کوئی نہیں آج میری اماں زندہ کوئی نہیں اے دکھ اوئی جاندا جے جنہاں دے سر تو ماں باپ دا سایہ اٹھ گیا ہے اے شام پئی تے ڈگر ویلا تے پنچھی کرانو آئے اے شام پئی تے ڈگر ویلا تے پنچھی کرانو آئے او نہیں آئے یار محمد تے موت جنانوں لے جائے آئے توجہ کرنا دکھیے دی گل
دکھیائی جانے تے سخیے نو کی خبراں پیارے جنہ دے موت نے مارے تک تک رون دے قبراں میرے ابیرہ توجہ کرنا دراؤ سیدہ بیٹھیاں نے تے اے سارے خوشیاں جڑیاں نے غم دے اندر تبدیل ہو جاندیاں نے میرے آقا فاطمہ دا ہاتھ پکڑے آقا فرمان دینے فاطمہ خدیجہ دا پیاری وکھڑا سینا فاطمہ خدیجہ دیاں وفاما جدو منو سارے مار دے سن تے خدیجہ میرے نال کھڑی ہو جاندی سی آمدی سی سونے آؤ غم نہ کرے آجے اللہ دے نبی غم نہ کرے آجے اے سارے تواڈے خلاف نے خدیجہ تواڈے نال کھڑی ہے مینوں تے او وقت یاد ہوندا وے جدوں مینوں سارے جھٹلام دے سن خدیجہ میرے نال پیار کر دی رہی ہے خدیجہ میرے نال محبت کر دی رہی ہے ٹر کے یار محبتاں والے تے لے گے نالی ہاشے دل نہیں لگدا انہیں یار محمد تے جائیے کیرے پاسے سیدہ فاطمہ میرے نبی نے رخصت کیتا وے نوجوانوں اے اگلی گل سنیا جے میں رستے دے اندر پر رہا سا ایک دن ایسا آیا وے سیدہ نے اپنا کردار نمایاں رکھیا اے بابا محمد دی تربیت عمل کیتا وے میرے نبی نو خبر ملی ہے آنکھیا سونے آؤ تواڈی فاطمہ علی دے گھر دے اندر بڑی بیمار ہو گئیاں نے ایسا ہی روایت سند دے نال مسند احمد دی روایت جو میرے آقا سیدہ دے گھر وال آئے نے دروازہ کھڑکایا وے تے میرے نبی نے اجازت لئیے میں صدقے قربان جاواں او کملی والے مرشدوں جنہیں زندگی گزارن دے طریقے سانوں دس دیتے نے اپنی بیٹی کو لو اجازت لئیے میرے نبی نے جو دروازہ کھڑکایا فاطمہ میں اندر آ جاواں تیرا بابا محمد آیا ماں صلی اللہ علیہ وسلم جو سیدہ فاطمہ اجازت دیتی ہے پرانا سوٹ پایا تے سیدہ لیٹیاں نے آقا فرمان دینے فاطمہ کی حال ہے میری بیٹی دا فرمایا بابا ٹھیک ہے میں اللہ دی قسم میں بیکھے آوے ماں باپ غریب ہو منا سسرال اندر بیٹیاں تے ظلم جدو ہوندا وے سسرال اندر جہیز دے دانے دیتے جاندے نے سسرال اندر قدم قدم تے اس بچی نو پریشان کیتا جاندا وے سسرال اندر کوئی تانے دیندا وے جدو باپ گھر دے اندر آوندا وے او پوچھدا بیٹی کیویں وسدی پئی ہے تے تی اپنے ذہن اندر خیال لے آندی ہے میرا باپ غریب اندر غم چھپا لیندی ہے آندیاں نے بابا اسی ٹھیک وسدیاں پیاں وا اپنے دکھ اپنے اندر ہی رکھ دیاں نے بابا میں ٹھیک وسدی پیاں انہوں پتہ میں باپ نو دسیا میرا باپ پریشان ہو جاوے گا تیاں اپنے ماپیاں نو پریشان نہیں جے ویکھ سکدیاں سیدہ فاطمہ لیٹیاں کا فرمان دینے فاطمہ میرے نال صحابہ آئے نے میں انہاں نو اندر بلا لواں آکھیا بابا نہ بلایا جے اندر نہ بلایا جے بابا میرے کول ہور چادر کوئی نہیں جڑی میں سر دے اوپر لواں بابا ایک کوئی کپڑا اے جڑا میں لباس پایا وے ایک ہی چادر گھر دے اندر کوئی نہیں میرے نبی نے اپنی چادر اتاری ہے جو سیدہ نے اپنا پردہ کیتا ہے تے صحابہ اندر آئے نے زندگی گزار سیدہ فاطمہ جیسی میرے ابیرہ آج میں اپنی بہناں نو پیغام دینا چاہنا ماں اپنی بیٹیاں نو پیغام دینا چاہنا ماں جڑیاں ٹک ٹوک تے آکے بے حیائی پھلان دیاں نے میرے ابیرہ لائیو چلام دی خاطر اور پیسے دی حوض دی خاطر لائیو شو اندر بیٹھ کے ٹک ٹوک تے میرے ابیرہ جڑی پشپنشمنٹ دیتی جاندی ہے نا اے ظالم اپنے جسم نو نمایا
فرمایا کرن والیاں پیسے دی حوث دے اندر اپنے جسم دا سودا کرن والیاں انہاں نو ماں باپ دی عزت دا خیال کوئی نہیں باپ مسجد دا مؤذن تے بیٹی ٹک ٹوک تے نچ دی پھر دیے اے سیدہ فاطمہ دی اے سیرت والیاں کتاب اپنی امتیاں نو دیا کر اے دنیا دیاں سارے جہیز دے سامان دین والیا اے کدی سیدہ فاطمہ دی زندگی والی کتاب اپنی امتیاں نو دے کے آکھیا کر میری بیٹی فارغ ہو جاویں تے اے ابن ماجہ پڑھ لیا کر اے بخاری تھوڑی پڑھ لیا کر اے سنن ابو داؤد ہی پڑھ لیا کر اے اماں فاطمہ دی عزت والی کتاب بھی پڑھ لیا کر اے سیدہ فاطمہ جدو آکھیا بابا چادر کوئی نہیں انج میرے نبی نے اپنی کملی والی چادر اتاریے انج سیدہ نے چادر لئیے تے میرے مصطفیٰ نے اپنی بیٹی نو سینے نال لا لے آوے آقا پیار کر دینے اللہ بیٹی دیتی یا صابرہ حیا والی اور لوگوں وقت ایسا آیا وے سیدہ فاطمہ میرے آقا علیہ السلام دی وفات تو بعد سیدہ پریشان نظر آندیاں نے اور 6 مہینے زندہ رہیاں نے میرے پیغمبر علیہ السلام دی بیٹی 13 ہجری ہجرت 13 سال بعد اور سیدہ فاطمہ اپنے ابو دی جدائی اندر روندیاں نظر آندیاں نے 6 مہینے تو بعد اسماء بنت ابو بکر اے میرے ابو بکر دی بیٹی ہے سیدہ نے اپنے گھر بلایا آکھیا فاطمہ آج کیوں بلایا آکھیا اسماء میری طبیعت بڑی خراب ہے سیدہ فاطمہ کہندیاں نے جدوں دے بابا ٹر گئے ان میرا دل نہیں لگدا اس گھر دے اندر مینوں چین نہیں آندا سیدہ 6 مہینے اپنے بابا دی جدائی اندر روندیاں رہیاں جے نوجوانوں حضرات میں میری مجلس اندر کنے لوگ بیٹھے نے نا اے تے عام باپ ٹر جاوے تے بندہ پریشان ہو جاندا وے سیدہ فاطمہ دا باپ ساری کائنات دا امام ہے ساری کائنات دا سردار جنہاں دا نام محمد صلی اللہ علیہ وسلم سیدہ کائنات 13 ہجری دے اندر حضرت علی کر دے اندر آئے نے حسن و حسین نو پیار کیتا وے آکھے علی اینا میرے بچے دا خیال رکھے آجے حضرت علی فرمان دے نے فاطمہ کی گالے فرمایا میں بیمارا تھوڑی دیر پہلے میں خواب دے اندر بیکھے آوے میں سو گئی آؤں میرے بابا خواب دے اندر آئے نے تے آکے آمدے نے ہائے میری فاطمہ میری دکھی تیئے اور جنہیں اسلام دی خاطر بڑے دکھ اٹھائے نے اے فاطمہ اوئیے جنہوں ابو جال چپیڑا ابو جال تھپر ماریا کردہ سینا اے سیدہ فاطمہ آکھیا بابا جدوں دے تسی ٹر کے میرا ہون دل نہیں لگدا فرمایا فاطمہ پتر میرا دل بھی بڑا اداس ہے اور خواب حضرت علی نو سنائیے حضرت شیر خدا علی انج پیار کرنے آکھے علی ایک گل یاد رکھے آجے اے میرے جسم تے ہوئے اللہ دی قسمیں میریاں اکھاں برس جام دیا میں کمیں پڑھا اے سیدہ فاطمہ دے آخری الفاظ میں تو اڈے دل تے لکھنا چاہنا ماں میریاں میں بیٹھیاں نے اپنے دل دیاں تختیاں تے لکھ لیا جے الفاظ سیدہ کائنات فرمان دیاں نے علی میرے جسم تے آج تک کسے غیر نے نہیں وکھیا میرے بابا نے وکھیا یا علی تساں وکھیا وے منوں غسل بھی آپ دے آجے جنازہ میرا رات دیاں تاریخیاں دے اندر کھڑے آجے تے اگلی نصیحت سنیاں جے فرمان
فرماندیاں نے اے حبشے دے علاقے اندر اور جدو لوگاں نو دفن کیتا جاندا وے انہاں دیاں چار پائیاں تے اور چار لکڑیاں بند دتیاں جاندیاں نے ایک لکڑی ایک پاسے چار لکڑیاں اتے چادر پایا جے فاطمہ حیا والی دا جنازہ رات دیاں تاریخیاں اندر کھڑے آجے تے میرے بچیاں نو رونا دینا اے میرے حسن نال بھی پیار کرے آجے اے میرے حسین نال اور میں بیکھیا باپ دا آخری ویلا ہووے نا میں بیکھیا آندہ پترو ساری زندگی توانو پالے آوے میں ٹر گیا تے میرا نام خراب نہ کرے آجے میں ٹر گیا میری قبر تے آکے دعاواں کرے آجے پترو ساری زندگی پیار کردہ رہے ہوں اور منظر میں بیکھے آوے اور باپ ہاسپٹل اندر اور جدو آخری ساما لیندہ جے او دے دل دی تمنا دیئے کسے طریقے میرے بچے میرے سامنے آ جاون کسے طریقے میرے گھر والے میرے پتر میرے سامنے آ جاون اور بار بار ہاتھ دے اشارے کر دے ہاتھ ہلام دے میریاں بچیاں نو بلاؤ پتہ نہیں دوبارہ زندگی اندر ملاؤ اور دوبارہ ملاقات ہووے کہ نہ ہووے سیدہ کائنات آخری ویلے فرمایا لی اینا میرے بچیاں نو نکران چل لگ کے رونا دے آجے یتیمی دی زندگی میں اپنے بابا دی ویکھیے بڑی اوکھی زندگی دیئے بڑے ٹھوٹے باج دینے جدو ماں پیام دا سایہ اٹھ جامدہ وے اینا بچیانو ماں والا پیار بھی دے آجے اینا بچیانو باپ والیاں محبتہ بھی دے آجے میرا حسین رونا نہیں چاہی دا اینا میری بچی نو رونا دے آجے سیدہ فاطمہ جو ہاتھ اٹھائے تو زمین وال ہاتھ گئے حضرت علی فرمان دینے اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون سیدہ فاطمہ دنیا تو ٹر گئیاں 13 ہجری دے اندر میرے پیغمبر دی حیا والی بیٹی اور لوگوں کردار ہووے تے سیدہ فاطمہ جیسا اے زندگی ہووے تے سیدہ فاطمہ جیسی محبت ہووے تے سیدہ فاطمہ مرگی اور لوگوں پوری دنیا دے اندر کسے دی بیٹی فاطمہ جیسی نہیں ہو سکتی اللہ پاک نے سیدہ نو دنیا تے اس زمان تا دیتیاں نے فرمایا فاطمہ جنتی عورتاں دی سردار فاطمہ ہے میرے نبی دے دل دا چین فاطمہ ہے اور میرے نبی دی تی برگی کسے دی تی نہیں بے شک فاطمہ کسے دا نام ہووے کڈی جمی پلی نوریاں پردیاں بچ جدے سر تے نبوت والی چھاں ہووے علی حیدر قرار دی بیوی تے حسن حسین دی ماں ہووے سیدہ کائنات او جنتی نے اللہ پاک نے انام نو دنیا تے جنت دیاں زمانتا دیتیاں نے سیدہ نے اپنی ساری زندگی نو اج دیاں مسلمان عورتاں واسطے نمونہ بنایا ہے زندگی سیدہ فاطمہ جیسی ہوئے گی اللہ دنیا تے بھی عزت دے گا آخرت دے اندر بھی عزت عطا فرما دے گا اللہ کے دعا ہے اللہ بیٹیاں دیتیاں نے سیدہ فاطمہ جیسی عزت اور غیرت بھی عطا فرما دے سیدہ دی زندگی مک گئی قبرستان جنت البقیع اندر سیدہ نو دفن کر دیتا گیا اور لوگوں زندگی دا پتہ نہیں کتھے زندگی دی شام ہو جائے اے بارشاں ہو رہی نے اے میرا ویر منو جمعے تو پہلے کہہ رہا سی قاری صاحب دعا کرے آجے ایسا نے قبرستان اندر کتنیاں قبرہ ختم ہو گئیاں ٹوٹ گئیاں اندروں سلیپہ نظر آ رہی نے اے حقیقت ساڑی جے اتنے بڑے لوگ نہیں رہے اے چند کریاں دا میلہ تے مر جانا ہے اپنی زندگی نو اللہ تے او دے رسول دے مطابق گزارو تاکہ ساڑی زندگی دے اندر بہار ہو جائے اللہ کی دعا ہے اللہ او میرا ویر سامنے کھڑا ہے میں نو بار بار کہہ رہے سن اللہ پاک میرے ویر دی جوانی اندر برکت فرمائے رزق مال جان اندر برکت فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین